ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما
الشياطين وأعوذ بك رب أن يحضرون قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید الاولین والآخرین امام الکل ختم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تھی ذات گرامی تھی. اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین منو صحیح معنیت دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. آج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر وقت دے اندر میں تساں احباب دے سامنے آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو نواسے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دی سیرت حوالے دے نال چند گزارشات معروضات پیش کرنا چاہنا. حضرت حسن رضی اللہ تعالی عنہ آپ علیہ السلام دے بڑے نواسے نے اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ علیہ السلام دے چھوٹے نواسے نے. حضرت امیر المومنین علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے لخت جگر نے
اور حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نور نظر نے حدیث پاک اندر موجود ہے کہ جدوں حضرت حسن رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا نام انہاں دے والد محترم جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے حرب رکھیا۔ ایک روایت مطابق حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے بڑے بیٹے دا نام حمزہ رکھیا۔ نبی پاک علیہ السلام تشریف لے آئے، آپ فرماندے نے علی میرے نواسی دا مینوں دیدار کراؤ۔ نبی علیہ السلام حضرت حسن دا دیدار کرایا گیا اور نبی پاک علیہ السلام پوچھتے نے علی دسو انہاں دا نام تسی کی رکھے ہے؟ حضرت علی کہندے نے حرب دا مطلب ہے جنگجو، چونکہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بہت جنگجو انسان سن، لڑن والے سن، اس وجہ تو انہوں نے حرب رکھیا۔ اور دوسری روایت مطابق حمزہ رکھیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اس میرے نواسے دا نام حسن ہے، تو آپ علیہ السلام نے اپنے بڑے نواسے دا نام خود حسن رکھے۔ جدوں آپ دے دوسرے نواسے حضرت حسین، چھوٹے نواسے جدوں حضرت فاطمہ دے گھر دے اندر پیدا ہوئے، حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے پوچھا علی دسو تسی اپنے بیٹے دا نام کی رکھے ہے؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کہندے نے میں انہاں دا نام حرب رکھے ہے، اور دوسری روایت دے مطابق میں انہاں دا نام حمزہ رکھے ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے اس نواسے دا نام تواڈے اس بیٹے دا نام حسین ہے۔ تو نبی علیہ السلام نے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے نام خود اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے رکھے۔ کون؟ حسنین کریمین، جنہ دے نال آپ علیہ السلام بہت پیار کر دے، بہت الفت رکھ دے، بہت محبت کر دے۔ آپ علیہ السلام فرمایا کر دے کہ میرا نواسہ حسن اور میرا نواسہ حسین یہ دونوں دنیا دے اتے میرے پھول نے، اور آپ علیہ السلام فرمایا کر دے کہ میرا نواسہ حسن اور میرا نواسہ حسین جنت دے اندر نوجواناں دے جنہ دی موت جوانی دی حالت دے اندر ہوئے گی، جنت دے اندر اونا دے میرا نواسہ حسن اور میرا نواسہ حسین جنت دے اندر اونا دے سردار ہون گے۔ کون؟ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما۔
جنہاں دا عقیقہ خود اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیتا ہے۔ حدیث پاک اندر موجود ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے، اقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الحسن والحسین بکبشین کبشین۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما جدوں پیدا ہوئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسن دی پیدائش دے موقع تے نبی پاک علیہ السلام نے خود حضرت حسن دا عقیقہ کیتا، اور حضرت حسین جدوں پیدا ہوئے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت حسین دی طرفوں بھی عقیقہ کیتا، دو مینڈے، حضرت حسن دی طرف 2 مینڈے اور 2 مینڈے حضرت حسین رضی اللہ تعالی عنہما دی طرف اللہ دے رستے دے اندر ذبح کیتے۔ نبی پاک علیہ السلام نے اپنی لخت جگر فاطمہ رضی اللہ تعالی عنہا نو فرمایا، جنہ دے بارے آپ علیہ السلام فرمایا کر دے، آپ فرما دے جس بندے نے میری فاطمہ نو تکلیف پہنچائیے، آپ فرما دے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جس بندے نے میری فاطمہ نو میری بیٹی نو اذیت دیتی، تکلیف دیتی، انہیں میں محمد نو تکلیف دیتی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو آپ علیہ السلام اپنی لخت جگر نو فرما دے، آپ فرما دے اہلے کی راسہو وتصدقی لوزن شعرہ فزتاً علی المساکین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اے میری فاطمہ، جدوں میرا بیٹا حسن پیدا ہویا، ایدے پیدا ہون تو بعد 7 دن بعد ایدے سر دے وال اتارنے نے، اور سال دے والاں دے برابر اللہ دے رستے دے اندر چاندی صدقہ کرنی ہے۔ تو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے 7 دن دے بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا عقیقہ کیتا گیا، اور 7 دن دے بعد سر دے بال اتارے گئے، اور پھر والاں دے برابر اللہ دے رستے دے اندر حضرت فاطمہ نے صدقہ چاندی کی تھی۔ کون؟ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما، جنہ دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام بہت محبت کر دے، بہت پیار کر دے۔ نبی پاک علیہ السلام دے نواسے آپ علیہ السلام انہاں دے نال بڑا پیار کر دے۔ آپ علیہ السلام نماز پڑھ دے تے حضرت حسن اور حضرت حسین آپ علیہ السلام دی کمر تے چڑھ جاندے۔ آپ علیہ السلام دے آگے پیچھے حضرت حسن اور حسین ہوندے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، جدوں اے آیت اہل بیت متعلقہ نازل ہوئی، انما
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطہیرا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جدوں اے آیت نازل ہوئی، اس آیت نازل ہون تو بعد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ام سلمہ دیگر یعنی نبی پاک علیہ السلام دے گھر دے اندر تشریف لے آئے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے، اور حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ دی لخت جگر تشریف لے آئیاں۔ آپ علیہ السلام نے ان چار افراد نو اپنی چادر دے نیچے کر لیا ہے۔ آپ فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آپ نال پڑھ دینے اللہم ہؤلاء اہل بیتی۔ نبی پاک فرما دینے اللہ اے میرے اہل بیت نے، میرا نواسا حسن تے میرا نواسا حسین، میری فاطمہ تے علی، اللہ اے میرے اہل بیت وچوں نے، اللہ انہاں دے کولوں ناپاکیاں نو دور کر دے، اللہ پاکیاں عطا کر دے۔ نبی پاک علیہ السلام نے حضرت حسن اور حضرت حسین، حضرت فاطمہ نو، علی المرتضی رضی اللہ تعالی عنہم اجمعین، نبی پاک علیہ السلام نے اہل بیت کیا ہے۔ نبی پاک علیہ السلام حجۃ الوداع کا موقع ہے، آپ علیہ السلام اپنی اونٹنی تے سوار نے، کسوہ نامی اونٹنی او دے تے سوار نے تے میدان عرفات دے اندر موجود نے۔ آپ علیہ السلام صحابہ نو خطاب فرما رہے نے، آپ فرماندے نے یا ایھا الناس انی قد ترکت فیکم ما ان احدکم بہ لن تزلوا کتاب اللہ و اطرتی اہل بیتی۔ نبی پاک علیہ السلام فرماتے نے اے دنیا کائنات دے لوگوں، میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں۔ آپ فرماتے نے لن تزلو، تسی کدی بھی گمراہ نہیں ہوگے، کتاب اللہ و سنت رسول ہی، فرمایا ایک اللہ دی کتاب اور ایک میری سنت، ایک تے روایت ہے اور دوسری روایت دے الفاظ نے میں تواڈے اندر کتاب اللہ و اطرتی اہل بیتی، میں تواڈے اندر ایک اللہ دی کتاب چھوڑ کے جا رہا اور دوسرے اپنے اہل بیت چھوڑ کے جا رہا۔ فرمایا کہ اللہ دی کتاب تے اللہ دی کتاب تے عمل کر دے رہا جے، انہوں مضبوطی نال پکڑیا جے اور میرے اہل بیت دا خیال رکھیا جے، میرے اہل بیت دی عزت کریا جے، میرے اہل بیت دا احترام کریا جے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار۔ نبی پاک علیہ السلام فرماتے نے جیڑا تواڈے وچوں میرے اہل بیت دے نال بغض رکھدا ہے، کینہ رکھدا ہے، نبی علیہ السلام نے فرمایا او بندہ اللہ دی جہنم اندر جائے گا، اللہ انہوں جہنم رسید کر دے گا جڑا اہل بیت دے نال بغض رکھدا ہے۔ نبی پاک علیہ السلام
دے نواسے حضرت حسن اور حسین انہاں دے نال آپ علیہ الصلوۃ والسلام بہت پیار کردے۔ حدیث پاک اندر موجود ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ آپ دے منہ بولے بیٹے حضرت زید انہاں دے بیٹے اسامہ بیان کردے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مینوں پکڑیا تے حضرت حسن نو پکڑیا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہم انی احبہما فاحبہما۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت اسامہ بن زید نو پکڑیا تے اپنے بڑے نواسے حضرت حسن نو پکڑیا تے نبی پاک فرماندے نے اللہم انی احبہما، اللہ میں محمد اسامہ بن زید نال بھی محبت کرنا وا تے اپنے نواسے حسن دے نال بھی محبت کرنا وا فاحبہما، اللہ میں بھی انہاں دے نال محبت کرنا وا، اللہ تمہیں میرے نواسے حسن دے نال محبت کر، اسامہ بن زید نال محبت کر۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے نواسیاں دے نال بڑی محبت کردے، بڑا پیار کردے، بڑی الفت کردے۔ ایک دفعہ حضرت برا رضی اللہ تعالی عنہ بیان کردے نے رأیت النبی صلی اللہ علیہ وسلم والحسن ابن علی علی عاتقہ یقول اللہم انی احبہ فاحبہ۔ حضرت برا رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے میں ایک دفعہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دیکھیا، آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے بڑے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اپنے کندھیاں تے اٹھایا، اپنے کندھیاں تے اٹھایا۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے اللہم انی احبہ فاحبہ، اللہ میں اپنے نواسے دے نال محبت کرنا وا، اللہ تمہیں میرے نواسے حسن دے نال محبت کر۔ اس قدر آپ علیہ الصلوۃ والسلام حضرت حسن دے نال محبت کرتے، پیار کرتے۔ ایک دفعہ دا موقع آقا علیہ الصلوۃ والسلام منبر تے خطبہ ارشاد فرما رہے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک طرف بیٹھے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے۔ کدی نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دی طرف متوجہ ہوندے، کدی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی طرف متوجہ ہوندے، کدی لوگاں دی طرف دیکھ دے، کدی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی طرف دیکھ دے، اور نال اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے ابنی ھذا سید ولعل اللہ ان یصلح بہ بین فئتین من المسلمین۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک نظر صحابہ دی طرف مار دینے، ایک نظر اپنے نواسے حسن دی طرف مار دینے، تے آپ فرماندے نے اللہ اے میرا نواسا، اے میرا بیٹا سردار، اللہ میں امید کرنا وا کہ اللہ میرے اس نواسے دے ذریعے دو عظیم جماعتاں دے سلو کرا دیں گے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا دور ہے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے ہاتھے کئی ہزار صحابہ نے بیعت کر لی، اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے نبی پاک نے پیشین گوئی کی تھی۔ حضرت امیر معاویہ دا دور آیا، حضرت حسین
حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر معاویہ دے ہاتھے بیعت کر لی، حضرت امیر معاویہ نو اپنا حاکم من لیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیشین گوئی کیتی ہوئی پوری ہو گئی۔ کون حضرت حسن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسن حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے بچیاں دے اندر کھیل رہے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عصر دی نماز پڑھ کے مسجد نبوی دے اندروں باہر تشریف لے آئے نے تے دیکھ دے گی نے حضرت ابو بکر صدیق حضرت حسن رضی اللہ تعالی عنہ بچیاں دے اندر کھیل رہے نے، کھیل کود رہے نے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو جناب ابو بکر صدیق دیکھ دے نے تے اپنے کندھیاں تے اٹھا لیندے نے، اپنے کندھیاں تے بٹھا لیندے نے تے کول امیر المومنین حضرت علی رضی اللہ عنہ بھی کول موجود نے، حضرت حسن دے باپ بھی کول موجود نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی ابو بکر نے حضرت حسن کندھے تے اٹھایا تے نال مسکرا رہے نے تے نال کہندے نے اے حسن تہاڈی شکل تہاڈے باپ علی دے نال نہیں ملدی، تہاڈی شکل نبی علیہ الصلوۃ والسلام دے نال ملدی ہے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی گردن، وال اور چہرہ اور ٹھوڑی اے اوپر والا حصہ حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نال حضرت حسن دا اے اوپر والا تڑ ملدا ہے۔ حضرت حسن جاندے دیکھنے والا یہ کہندا کہ نبی علیہ الصلوۃ والسلام جا رہے، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ تھوڑی تو لے کے گھٹنیاں تک نبی علیہ الصلوۃ والسلام دے مشابہ سن، ہم شکل سن۔ حضرت حسین چلدے ہوندے دیکھنے والا کہندا کہ نبی علیہ الصلوۃ والسلام جا رہے۔ کون حضرت حسن رضی اللہ تعالی عنہ ایک دفعہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن کو اپنے کندھیاں تے اٹھایا ہے، اور یار سیدھا ہو گیا تھا بیٹھو تے نہیں پڑا پسند جو ڈیرے تے بیٹھے ہو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اپنے کندھیاں تے اٹھایا۔ ایک بندہ کہندا ہے کیسا سوار ہے، بڑا پیارا سوار ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے سوار بھی بہتر ہے، سواری بھی بہتر ہے تے جنہ اتے سوار ہوئے نے وہ بھی بہترین نے۔ یعنی حضرت حسن بھی بہتر نے، اور جس سواری تے یعنی آمنہ دی لال علیہ الصلوۃ والسلام دے کندھیاں دے اوپر حضرت حسن سوار ہوئے نے، آپ فرماندے نے سواری بھی کتنی اعلیٰ اور سوار بھی کتنا اعلیٰ ہے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہما اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دفعہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام آپ علیہ الصلوۃ والسلام ایک دعوت دے گئے نے۔ صحابہ نے نبی علیہ الصلوۃ والسلام دی دعوت کی تھی ہے، نال صحابہ موجود نے۔ بازار دے اندر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے صحابہ دے نال، تے دیکھ دے کی نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اس طرح بچیاں دے اندر کھیل رہے نے، کھیل کود رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال جا رہے نے،
آپ دیکھتے نے حضرت حسین آپ علیہ السلام صحابہ دے اندروں نکل کے آگے بڑھتے نے تے آپ علیہ السلام نکل کے آگے آپ علیہ السلام نے اس طرح ہاتھ پھیلائے نے حضرت حسین نو پکڑنا چاہتے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کدی ادھر نو جاندے نے کدی ادھر نو جاندے نے نبی علیہ السلام پکڑ لیندے نے نبی علیہ السلام بغل گیر ہو جاندے نے اپنے نال ملا لیندے نے ایک ہاتھ حضرت حسین دے سر تے رکھیا ہے تے ایک ہاتھ حضرت حسین دی تھوڑی دی نیچے رکھیا ہے تے نبی علیہ السلام بوسہ دے رہے نے چم رہے نے تے آپ فرماندے نے حسین منی وَأَنَا مِنْ حُسَيْنٍ حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں اور آپ علیہ السلام نے فرمایا احب اللہ من احب حسینا اللہ جڑا میں محمد صلی اللہ علیہ وسلم دے نواسے حسین دے نال محبت کردا اللہ تم ہی دے نال محبت کر اللہ میں بھی اپنے نواسے حسین دے نال محبت کرنا پیار کرنا اللہ جیڑا میرے نواسے دے نال پیار کردا ہے الفت رکھدا ہے اللہ تم ہی اونوں اپنا محبوب بنا لے حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے حسین سبت من الاسباط آپ علیہ السلام فرماتے نے حسین میرے نواسیاں وچوں ایک نواسا ہے نبی علیہ السلام آپ علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما سرخ رنگ دے داری دار کپڑے پہنے ہوئے نے تے مسجد دے اندر حضرت حسن آئے نے حضرت حسین آئے نے تے مسجد دے اندر آ رہے نے کدی حضرت حسن زمین تے گردے نے مسجد دے اندر کدی حضرت حسین زمین تے گردے نے نبی پاک علیہ السلام دی محبت نے جوش ماریا آمینہ دے لال علیہ السلام دے کولوں دیکھ کے برداشت نہ ہویا آپ علیہ السلام منبر تو اتر گئے آپ علیہ السلام نے حضرت حسن نو پکڑیا ہے حضرت حسین نو پکڑیا ہے نبی پاک علیہ السلام حضرت حسن دے نال پیار کردے نے حضرت حسین دے نال پیار کردے نے حضرت حسن نو گود دے اندر بٹھا لیندے نے حضرت حسین نو گود اندر بٹھا لیندے نے تے نال نبی پاک علیہ السلام پیار کردے نے پھر آپ علیہ السلام منبر تے بیٹھ جاندے نے خطبہ ارشاد فرماندے نے آپ فرماندے نے صدق اللہ انما اموالکم و اولادکم فتنہ اللہ نے سچ فرمایا مال تے اولاد بندے واسطے آزمائش ہے آپ فرماندے نے میرے کولوں دیکھ کے نہیں رہا گیا میں خطبہ چھوڑ کے اپنے نواسیاں نو پکڑیا انہاں دے نال پیار کیتا ہے نبی پاک علیہ السلام اپنے نواسے حضرت حسن دے نال حضرت حسین دے نال آپ علیہ السلام بڑا پیار کر دے نبی پاک علیہ السلام ایک دفعہ نماز پڑھا رہے نے نبی پاک علیہ السلام نماز پڑھا رہے نے آپ علیہ السلام نے نماز نو لمبیا کیتا ہے نماز لمبی ہو گئی ہے جس وقت آمینہ دلال علیہ السلام نماز فارغ ہوئے صحابہ دی طرف چہرہ کیتا صحابہ کہندے نے اللہ دے نبی دی اسی سمجھدے ساں تواڈے کول جبریل آئے نے یا تواڈی روح پرواز ہو گئی ہے تسی دنیا تو چلے گئے ہو اتنا لمبا تسی سجدہ کیتا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے میں سجدے دی حالت اندر سا میری کمر دے اوپر جناب حسن بیٹھے سن تے میری کمر دے اوتے میرے نواسے حسین بیٹھے سن فرمایا اس وجہ تو
میں محمد صلی اللہ علیہ وسلم نے سجدے نو لمبا کیتا ہے. نبی علیہ السلام نے سجدے نو لمبا کر دیتا ہے کیونکہ آپ علیہ السلام حضرت حسن دے نال بھی بڑا پیار کرتے، اپنے نواسے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال بھی پیار کرتے. نبی علیہ السلام حدیث پاک اندر موجود ہے، نبی علیہ السلام بچیاں دے نال محبت پیار کرتے. اج دے ساڈے نوجوان ساڈے بزرگ بچیاں دے نال محبت دے نال پیش نہیں آتے، بچیاں دے نال نفرت کا اظہار کرتے ہیں، بچیاں نو چڑکتے ہیں. نبی علیہ السلام بچیاں دے نال پیار کرتے. حدیث پاک اندر موجود ہے، آپ علیہ السلام دی نواسی حضرت امامہ، آپ علیہ السلام دی بڑی بیٹی، اونا دی بیٹی نبی علیہ السلام اس طرح قیام دی حالت دے اندر حضرت امامہ نو اس طرح اٹھا کے نماز پڑھ دے. ساڑی صورتحال کی ہے کہ جڑا ذرا کو بچہ ادھر ادھر ہویا اسی بچے نو مارنے ہیں، چڑکنے ہیں، بڑا کچھ کہنے ہیں. نبی پاک علیہ السلام دی محبت پیار انداز دیکھو. ایک دفعہ ایک بدو مسجد دے اندر آیا، آ کے مسجد دے اندر انہیں پیشاب کرنا شروع کر دیتا ہے. صحابہ بڑے غصے دے اندر غصے کا اظہار کر رہے ہیں. نبی علیہ السلام فرما دے رہے میرے صحابہ انہوں کچھ نہیں کہنا، انہوں چڑکنا نہیں، انہوں پیشاب کر لیں دیو، اگر تسی روکیا کوئی رکاوٹ بن جائے گی، کوئی مسئلہ بن جائے گا. آپ علیہ السلام نے بات کے اندر سمجھایا کہ اللہ دے بندے، اے اللہ دا گھر مسجد ہے، یہ مسجد دے اندر پیشاب نہیں کریدا، اتھے اللہ تعالیٰ دا ذکر کریدا ہے. نبی علیہ السلام اس قدر آپ علیہ السلام محبت کرن والے، پیار کرن والے، آپ علیہ السلام اچھے اخلاق دے مالک. نبی پاک علیہ السلام حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما آپ دے کندیاں تے سوار نے. نبی علیہ السلام سجدہ لمبا کر دیں دے. کون؟ حضرت حسن اور حضرت حسین. نبی پاک علیہ السلام فرمایا کر دے من سرہ ان ینظر الی رجل من اہل الجنت فلینظر الی ھذا. نبی پاک علیہ السلام فرمایا کر دے، آپ فرماندے نے جڑا بندہ چاہتا میں چلدا پھردا دنیا دے جنتی بندہ دیکھنا چاہنا وا، آپ فرماندے نے انہوں چاہیے میرے نواسے حسین بن علی نو دیکھ لے. فرمائے چل دے پھر دے جنتی نے اللہ نے انہوں جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے. اور ایک روایت دے مطابق نبی علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے میرا نواسا حسن تے میرا نواسا حسین جنت دے اندر نوجواناں دے سردار ہون گے، جنہ دی موت جوانی دی حالت دے اندر ہوئے گی. قیامت والے دن انہاں دے سردار جناب حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما ہون گے. اور جنہ دی وفات بڑھاپے دی عمر دے اندر ہوئے گی، یعنی جنت اندر ہر بندہ جوان ہوئے گا، جنہ دی وفات بڑھاپے دی عمر دے اندر ہوئے گی انہاں دے سردار جنت دے اندر جناب ابو بکر صدیق اور جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہما ہون گے. کون؟ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما جنہ دے نال آپ علیہ السلام بہت پیار کر دے، آپ علیہ السلام بڑی محبت کر دے. کون؟ حضرت حسن اور کون؟ حضرت حسین رضی اللہ تعالی عنہما جنہ دے نال آپ علیہ السلام نے محبت دی انتہا کر دی تھی اور محبت کر کے دسیا ہے کہ دنیا کائنات دے لوگوں بچیاں دے نال اس طرح محبت کرنی ہے، اس طرح پیار کرنا ہے. کون؟ حضرت حسن رضی اللہ تعالی عنہ. نبی علیہ السلام حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے فرمایا کر دے اے میرے نواسے جدوں تسی نماز وتر ادا کرو، نماز وتر دی اندر دعائے قنوت پڑھیا کرو.
دوائی قانون تے جڑی اسی وطراں دے اندر پڑھنے الا ماشاءاللہ چند لوگ نے جنہوں نے ہوندی ہے، کئی ویسے ہی ہاتھ بن کے کھڑو رہندے نے، کئی نوں ہوندے نہیں، کئی آندے نے جی اسی کل ہولا پڑھ کے گزارا کر لیندے۔ ایسا ساڈی حالت ہو چکی ہے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ چھوٹے بچے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کیا ہے، اے میرے نواسے حسن، اے وطراں دے اندر دعا پڑھیا کرو، اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت۔ ماشاءاللہ پڑھو پیچھے، اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت۔ آگے کی پڑھو شاباش، اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فیما اعطیت وقنی شر ما قضیت فإنک تقضی ولا یقضى علیک انہ لا یذل من والیت ولا یعز من عادیت تبارکت ربنا وتعالیت۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن نے دعا سکھائی ہے، فرمایا حسن اس دعا نو نماز وتر دے اندر پڑھیا کرو۔ دعا فرماؤ اللہ سانو بھی یہ دعا پڑھ کے نماز وتر دے اندر یاد کر کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا حضرت حسن کو سکھائی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما نو دم کر دے، جیڑا دم حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسحاق اور حضرت اسماعیل نو دم کر دے، اللہ دے حفاظت دے اندر دے دے۔ نبی پاک علیہ السلام اپنے نواسے نو دم کر دے۔ کون؟ حضرت نبی علیہ السلام دے نواسے حضرت حسن اور حضرت حسین۔ نبی پاک علیہ السلام جب تک زندہ رہے اپنے نواسے حسن دے نال محبت کرتے رہے، اپنے نواسے دے نال حسین دے نال محبت کرتے رہے۔ ایک دفعہ علیہ السلام اپنے گھر دے اندروں نکلے نے تے جناب حضرت حسن رضی اللہ تعالی عنہ اس طرح چل رہے نے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ چل رہے نے۔ نبی پاک علیہ السلام دی محبت نے جوش ماریا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن اٹھایا، اپنے کندھے تے بٹھا لیا، حضرت حسین اٹھایا، اپنے دوسرے کندھے تے بٹھا لیا۔ نبی پاک علیہ السلام اس طرح چل دے صحابہ دے کول پہنچے۔ ایک بندہ کہندا ہے اللہ دے نبی جی تسی انہاں اپنے دونوں نواسیاں دے نال بڑا ہی پیار کرتے ہو، بڑی محبت کرتے ہو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ میں انہاں اپنے دونوں نواسیاں دے نال حسن دے نال بھی محبت کرنا وا تے حسین دے نال بھی محبت کرنا وا، اللہ تو بھی انہاں میرے دونوں نواسیاں دے نال محبت کر۔ اللہ جڑا انہاں دے وچوں کسی نال بھی بغض رکھدا ہے، اللہ تم ہی انہاں دے نال بغض رکھ۔ کون؟ حضرت حسن، کون؟ حضرت حسین رضی اللہ تعالی عنہما۔ نبی پاک علیہ السلام دے نواسے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما۔ کون؟ حضرت حسن اور حسین حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بیٹے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما۔ کون؟ حسین کریمین حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے بیٹے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما۔ کون؟ حضرت حسین۔ نبی پاک علیہ السلام حضرت حسن دے بارے اور حضرت حسین دے بارے فرمایا کر دے اے دنیا دے اندر میرے دونوں پھول نے،
فرمایا دنیا دے اندر میرے دونوں پھول نے. نبی علیہ السلام اپنی انہاں دونوں نواسیاں دے نال بڑی محبت کردے, بڑا پیار کردے. اج دے لوگ کئی ایسے سارے معاشرے دے اندر لوگ موجود نے محبت کا دعویٰ ضرور کرتے ہیں لیکن صحیح معنی دے اندر نہ حضرت حسن دے نال محبت کرتے ہیں نہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ ماں دے نال محبت کرتے ہیں. حضرت حسنین کریمین دے نال صحیح معنی دے نال محبت ہے کہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا جو عقیدہ ہے انہوں اپنایا جائے, جو حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا عقیدہ انہوں اپنایا جائے. حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دا اے عقیدہ ہے کہ اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں, اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں, اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں. آج دے کئی اس ساڈے موجودہ دور دے اندر ایک گروہ مخصوص ہے جڑا کہندا ہے کہ اسی حضرت حسن حضرت حسین دے نال بڑی محبت کرنے ہاں لیکن غیر اللہ دے نام دی نظر و نیاز دیندے نے, غیر اللہ دے نام دی نظر و نیاز کھاندے نے. انہاں دا حضرت حسن حضرت حسین دے نال کوئی تعلق نہیں. صحیح معنی دے اندر حضرت حسن اور حضرت حسین نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسیاں دے نال محبت کرن والے وہی لوگ نے جنہاں دا عقیدہ حضرت حسن اور حضرت حسین جیسا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید ہوئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اے نواسے جام شہادت نوش کر گئے. آج دے موجودہ دور دے لوگ جڑے 10 محرم نو نکلتے ہیں وہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نام دا ماتم کرتے ہیں, پٹا کوٹی کرتے ہیں, سینہ کو بھی کرتے ہیں. حضرت حسین رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو جان لگے اپنے گھر والے نو کہندے نے کہ صبر دے دامن نو ہاتھ دے اندر نہیں چھوڑنا, صبر نو جڑا ہے صبر نو اختیار کرنا ہے. اللہ تعالیٰ صبر کرنے والے دے نال ہے. یہ اج دے محبت کا دعویٰ کرنے والے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا نام لے لے کے روندے نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا زمانہ جہلیت دے بول بولدا ہے, اپنے چہرے پیڑدا ہے, اپنے چینے نو اپنے سینے نو چاہ کردا ہے, نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادا میں محمد نال کوئی تعلق نہیں. اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے نال محبت کرنے کی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمد للہ رب العالمین.